آپریشن مربرگ، پاکستان دا ایران نوں جواب، سیستان اچ ملٹری آپریشن دے دوران متعدد دہشت گرد ہلاک۔ ترجمان دفتر خارجہ دے مطابق پاکستان نے صبح ایران دے صوبے سیستان اچ دہشت گرداں دی مخصوص پناہ گاہواں نوں نشانہ بنایا۔ پاکستان دی کارروائیاں اچ متعدد دہشت گرد مارے گئے۔ ترجمان دفتر خارجہ دے مطابق دہشت گرد ایران دے حکومتی عملداری توں محروم علاقیاں اچ مقیم سی۔ انٹیلیجنس معلومات تے کیتے جان آلے آپریشن دا نام مربرگ سرمچار رکھا گیا۔ پاکستانی دفتر خارجہ دے مطابق سنگین خدشات تے عمل نہ ہون دی وجہ توں نام نہاد سرمچار بے گناہ پاکستانیاں دا خون بہاندے رہے۔ کارروائی پاکستان دے تمام خطرات دے خلاف قومی سلامتی دے تحفظ تے دفاع دا غیر متزلزل عزم اے۔ ترجمان دفتر خارجہ نے کہیا اے کہ دہشت گرداں دی موجودگی تے سرگرمیاں دے ٹھوس شواہد آلے ڈوزیئرز توں وی ایران دے نال شیئر کیتے گئے۔ انتہائی پیچیدہ کامیاب آپریشن پاکستانی افواج دی پیشہ ورانہ مہارت دا منہ بولدا ثبوت اے۔ پاکستان اپنے عوام دے تحفظ تے سلامتی لئی تمام ضروری اقدامات کردا رہے گا۔ ایران توں کشیدگی، وزیراعظم اج وطن واپس پہنچن گے۔ قومی سلامتی کمیٹی دا ہنگامی اجلاس طلب کیتے جان دا امکان۔ ذرائع دا دسنا اے کہ نگران وزیراعظم دی جانب توں قومی سلامتی کمیٹی دا ہنگامی اجلاس طلب کیتے جان دا امکان اے، جیہدے تے پاک ایران کشیدگی تے غور ہوئے گا۔ ذرائع دے مطابق قومی سلامتی کمیٹی دے اجلاس اچ آرمی، نیول تے فضائیہ چیفز شریک ہون گے۔ اجلاس اچ ملکی امن و امان دی صورتحال سمیت انتخابات دے متعلق غور ہوئے گا۔ ذرائع دا دسنا اے کہ اجلاس اچ وزارت دفاع تے خارجہ دے اعلیٰ حکام وی شریک ہون گے۔ قومی سلامتی کمیٹی دے اجلاس اچ پاک ایران تعلقات دے مستقبل تے وی گفتگو ہوئے گی۔ ذرائع دا دسنا اے کہ وزیراعظم دی زیر صدارت ہون آلے اجلاس اچ شرپسنداں دے خلاف حالیہ آپریشن تے بریفنگ دتی جائے گی۔ جس سیاسی رہنما دی تصویر ہوئے، اس تے مقدمہ درج کیتا جائے۔ کراچی توں بورڈز تے ہورڈنگز ہٹان دا حکم۔ سندھ ہائی کورٹ اچ عوامی مقامات تے بل بورڈز تے ہورڈنگز تے پابندی دے کیس دی سماعت ہوئی، جس دوران کے ایم سی تے کنٹونمنٹ دے وکلا عدالت اچ پیش ہوئے۔ عدالت نے وکلا توں مکالمہ کردے ہوئے کہیا اے کہ ایہہ مہذب لوکاں دا شہر ہے یا جنگل؟ کراچی نوں جنگل مت بناؤ۔ اسی شہر آن آلیاں نوں کی دسنا چاہندے آں؟ بعد ازاں عدالت نے شہر توں سیاسی رہنماواں دے سائن بورڈز تے ہورڈنگز ہٹان دا حکم دے دتا۔ فواد چوہدری دے جوڈیشل ریمانڈ تے اڈیالہ جیل بھیج دتا گیا۔ اسلام آباد دی احتساب عدالت دے جج محمد بشیر نے فواد چوہدری دے خلاف جہلم اچ تعمیراتی منصوباں اچ خرد برد کیس دی سماعت کیتی۔ دوران سماعت فواد چوہدری نے جج محمد بشیر توں مکالمہ کردے ہوئے کہیا اے کہ سر، تہاڈی طبیعت سنیا اے خراب ہو گئی سی، ہن کیویں او؟ اخبار اچ تے کافی کجھ لکھیا سی۔ ایس تے جج محمد بشیر نے کہیا اے کہ میں ٹھیک ہاں، بس ایویں ہی خبر بنا دیندے نیں اخبار آلے۔ سماعت دے دوران وکیل صفائی نے عدالت توں درخواست کیتی کہ فواد چوہدری سابق وفاقی وزیر تے وکیل نیں، جیل اچ بی کلاس دتی جائے۔ ایس تے جج محمد بشیر نے کہیا اے کہ میں فواد چوہدری لئی جیل اچ بی کلاس the لکھ دینا۔ اس دوران فواد چوہدری دی جانب توں درخواست ضمانت وی دائر کر دتی گئی۔ احتساب عدالت نے فواد چوہدری دی درخواست ضمانت تے نوٹس جاری کردے ہوئے 1 فروری نوں دلائل طلب کر لتے، جدکہ سابق وزیر نوں جوڈیشل ریمانڈ تے اڈیالہ جیل بھیج دتا گیا۔